اندر کون ہے؟ اندر مولا علی پاک بھی موجود نے، سیدہ کائنات بھی موجود ہیں، حسن پاک بھی موجود، حسین پاک بھی۔ میں محبت دا جملہ کھا چار اندر پنجواں بار کھلوتے ہیں، پنجواں بار جڑا بار کھلون والا کون ہے؟ خدا دی خدائی دا بادشاہ ہے، کائنات دے ذرے ذرے دا نبی ہے، بلکہ نبیاں دا بھی نبی ہے۔ او دروازہ سیدہ تے کھلو کے کملی والا پیا تلاوت کردا ہے، انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ سبحان اللہ، لاج کے آنکھوں سبحان اللہ۔ میں گل مکان تے نہیں لگیا، ہونی تے کم شروع ہویا ہے۔ چار اندر تے پنجواں باہر، چار اندر تے پنجواں۔ ہن پنجاں دے کٹھا ہون دا ویلا آ گیا۔